أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. قال النبي صلى الله عليه وسلم من سب عليا فقد سبني. وقال النبي صلى الله عليه وسلم اللهم لا تمتني حتى تريني عليا. وقال النبي صلى الله عليه وسلم لعلي أنت مني بمنزلة هارون من موسى إلا أنه لا نبي بعدي أو كما قال النبي صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ذی وقار معزز حاضرین، اج دے اس مختصر جے درس قرآن دی محفل دے اندر خلیفہ چہارم امیر المؤمنین سیدنا علی المرتضی شیر خدا سر رضی اللہ تعالی عنہ آپ دی منقبت، آپ دی سیرت، آپ دا مقام، اس دے متعلق مختصر جی گفتگو کریں گے. سانو ساری زندگی بھی اگر
حضرت علی دا مقام بیان کرن واسطے مل جائے کہ ساری زندگی حضرت علی دا مقام بیان کردے رہو، زندگی مک جائے گی، علی دے مقام دا کروڑواں حصہ بھی مکنا کوئی نہیں ہے۔ اللہ نے کائنات دے اندر انبیاء تو بعد اور مصطفیٰ کریم دے 3 خلفاء تو بعد کائنات دے اندر سب تو اونچی شان عطا فرمائی ہے تو حضرت علی نو عطا فرمائی ہے۔ بے شک بے شک حضرت علی رضی اللہ تعالیٰ نو شان، مقام، عظمت دے اعتبار نال جس طرح تمام اہل سنت صدیق دی عظمت بیان کرنا فرض ہے، عمر دی عظمت بیان کرنا ساڈا حق ہے، عثمان دی عظمت بیان کرنا ساڈے ذمہ ہے، علی دی عظمت بیان کرنا یہ بھی ساڈا فرض ہے۔ سبحان اللہ۔ ساڈا ایمان ہے جس بندے دے دل دے اندر علی دی محبت نہیں، علی دے نال پیار نہیں، اس بندے دے دل دے اندر ایمان نہیں۔ تھوڑا ایمان ہے بے شک کہ جس دے دل وچ علی دا پیار نہیں، اس دے دل وچ ایمان کوئی نہیں۔ یہ گپ نہیں ہے بلکہ یہ کملی والے دا فرمان ہے۔ بے شک بے شک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے علی جس دل وچ تیرا پیار نہ ہوئے وہ دل ایمان والے دا دل نہیں ہے۔ آپ نے فرمایا جس دل وچ تیرا پیار نہیں اے علی وہ منافق دا دل ہے، وہ ایمان والے دا دل نہیں۔ اور کملی والے نے جو فرمایا سچ فرمایا، سارے آپ کو جو فرمایا سچ فرمایا، اور 100% گل اس طرح کملی والے نے جس طرح فرمایا ہے، جس دل وچ علی دا پیار نہیں اس دل وچ ایمان کوئی نہیں۔ بولتے کوئی نہ سارے کوئی ڈاکٹر سلیم صاحب اکلے ہی بولنا ہے کہ تساں سارے بول رہے ہیں؟ علی وہ سارے بندے ہیں انشاءاللہ، محبت نہ لاکھو سارے بندے ہیں۔ تو حضرت علی دا ذکر خیر میں عرض کر رہا ہوں، علی دی شان وچ اللہ دا قرآن ہے، علی دی شان دے اندر رسول اللہ دے فرامین ہیں۔ جس طرح صدیق نے مشکل وقت دے اندر کملی والے دے کندھے نال کندھا ملایا، علی نے بھی رسول اللہ دے نال مشکل وقت دے اندر کندھے نال کندھا ملایا۔ سبحان اللہ۔ جس طرح صدیق دی شان وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائے، علی دی شان وچ بھی رسول اللہ نے بیان فرمائے۔ جس طرح صدیق و عمر عثمان نے خلافت دا حق ادا کیتا، علی نے بھی خلافت دا حق ادا کیتا۔ جس طرح خلافت کرن دا حق ہے، علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے وہ حق بھی ادا کیا۔ بے شک بے شک سبحان اللہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وقت انتہائی مختصر ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کندھے نال کندھا ملایا ہے مشکل وقت دے اندر۔ کملی والے نے پیارے پیغمبر نے 27 جنگاں لڑیاں۔ کتنیاں؟ 27 غزوات دے اندر رسول اللہ شامل ہوئے، اور ایک غزوہ تبوک تو علاوہ 26 جنگاں دے اندر علی نبی دے نال نے۔ سبحان اللہ۔ کتنیاں جنگاں وچ؟ 26 جنگاں دے اندر علی نبی دے نال۔ محبت نال بولنا ہے تسی سارے، تا میں گل کرنی۔ علی نبی دے نال۔ 26 غزوات دے اندر علی نے نبی دے کندھے نال کندھا ملایا، اور ایک جنگ دے اندر خود نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دستور معمول آئی، جس وقت بھی مدینے تو نکل دے آئے کسی نو نیب بنا کے جاندے آئے۔ تقریباً 20 تعداد ہے صحابہ دی جنہاں نو نبی پاک نے اپنا کی بنایا؟ نیب بنایا۔ ایک علی بھی آئے کہ غزوہ تبوک دے اندر جا رہے ہیں، نبی پاک نے فرمایا اے علی تو پیچھے مدینے دے اندر رہنا ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیں جی میرا دل ہے میں تواڈے نال جاواں۔ کملی والے فرماندے نے اے علی تو اتھے ہی رہ،
تینوں اللہ نے پورا ثواب دینا ہے. بہرحال عرض کرن دا مقصد یہ ہے 26 جنگاں دے اندر نام لینا سوکھا ہے. نام لینا سوکھا ہے. اج جیڑا ساڈا کوئی ملک دا فوجی ایک جنگ وچ بھی ہو کے آ جاندا ہے تے اس دی سمجھ آ گئی گڑڑی چیندی کوئی ہے. تے آپ سوچو جس نے نبی دے نال رل کے 26 جنگاں لڑیاں. اللہ اکبر. کمال ہے کہ نہیں؟ اور پھر بہادری دے جوہر دکھائے. سبحان پہلی جنگ ہوئی جنگ بدر. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اور مکے دے کفار دے درمیان اس جنگ دے اندر مسلمان نے 313 تے کافر نے 1000. مسلمان کتنے نے؟ 300 تے کافر کتنے نے؟ 1000 بندہ. ہر کول مکمل اسلحہ گھوڑے بلکہ انہاں دے کھانے واسطے روز دے 10 ہٹ کس دے پہنے. کتنے؟ 10 ہٹ روز دے کون دے نے کس واسطے؟ لشکر دے کھانے واسطے. اور مسلمانہ کول کی ہے؟ مسلمانہ کول چھڑے 17 ہٹ نے. 313 بندے تے 17 ہٹ, 2 گھوڑے 8 تلواراں. کتنیاں؟ 8 تلواراں 2 گھوڑے 17 ہٹ بندے 313. مقابلے دے اندر جڑا لشکر ہے 1000 دا لشکر ہے. ہر بندے کول اس قسم دا مکمل اسلحہ. ہکی بندے کول تلواراں بھی, نیزے بھی, تیر بھی, کمان بھی, بھلے سب کچھ چکے ہوئے انہاں. تے مسلمانہ کول کی ہے 8 تلواراں. کوئی ظاہری طور تے دنیا دے ویکھیا جائے نبی پاک دی فوج دا کفار دی فوج نال دنیا دے اعتبار نال مقابلہ کوئی نہیں. بولو نا کوئی نہیں. دنیا دے اعتبار نال مقابلہ نبی دا انہاں نال کوئی نہیں. ظاہری طور تے یہی ہے دنیا دے اعتبار نال دیکھیا جاوے تے انجے ایک ہتھوں سکھنا تے دوجا بندوقاں نال, ایک ہتھوں خالی ہے تے دوجے کول اسلحہ ہے. لیکن اللہ دی مدد جے نبی نال آئی. اللہ دی مدد کس نال سی؟ نبی نال سی. تو مکے دے کفار 3 بڑے بڑے پہلوان جنگجو عتبہ, شیبہ, ولید او نکلے مسلماناں للکارا مار دے نے ساڈے مقابلہ کرو آ کے. جویں عرب دا دستور ہے پہلیاں جنگاں پہلے 1 2 2 3 بندے آمنا سامنا مقابلہ کردے آئے. وہ نکلے ادو مدینے دے 3 انصار جڑے مدینے دے آئے وہ نکلے مقابلے واسطے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جنگ تے جان لگے نا, آپ نے اعلان فرمایا, آپ نے فرمایا میں جنگ کرنی ہے, میرے نال کیڑا کیڑا تواڈے چوں ساتھ دے گا. حضرت ابوبکر صدیق کھڑے ہوئے, نبی پاک نے فرمایا بیٹھ جا. عمر کھڑے ہوئے, نبی پاک نے فرمایا بیٹھ جا. ہن جڑے مدینے دے لوگ آئے نا وڈیرے چودھری سردار, انہاں نے سمجھ رل گئی نبی پاک مکے دے لوگ جڑے اتھوں نال آئے انہاں نہیں کھلارنا چاہ رہے, نبی پاک تے مدینے دے لوگاں کو پوچھنا چاہ رہے ہیں. سیانے بندے گل سمجھ گئے. مدینے دے 2 سردار کھڑے ہوئے, حضرت سعد اور حضرت مقداد. انہاں عرض کیتی اے اللہ دے نبی جی بے فکر ہو کے جنگ لڑو, جتھے مکے دے لوگاں دا پسینہ گرے گا مدینے دے لوگاں دا خون گرے گا. سبحان اللہ. اے اللہ دے نبی جی میدان جنگ دے اندر تسی دیکھنا تواڈے سجے بھی مدینے دے لوگ لڑ رہے ہون گے, کھبے بھی مدینے دے لوگ لڑ رہے ہون گے, اگے بھی مدینے دے لوگ لڑ رہے ہون گے تے پیچھے بھی مدینے دے لوگ لڑ رہے ہون گے. اے اللہ دے نبی جی سانو حکم دیو اگ وچ چھاڑا مار دیو, اسی اگ وچ چھاڑا مار دیواں گے. تواڈے حکم تے جان قربان کرنا ساڈے واسطے سعادت ہے. سبحان اللہ. یہ گل پورا کر رہے نے. مدینے دے لوگ نکلے, انہاں سد مارے تے کون نکلے؟ مدینے دے 3 آئے. اس وقت گرد و غبار تو بچن واسطے جڑا پگڑی دا جڑا شملہ ہوندا ہے اس نو منہ تے لپیٹیا ہوندا ہے, وہ پوچھدے نے مکے دے لوگ اے کون ہو تسی؟ انہاں دسیا سی فلاں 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 مدینے دے 3 ہاں. انہاں کہا تسی ٹر جاؤ, اسی تواڈے نال نہیں لڑنا, پہلے ساڈے مقابلے واسطے وہ مکے والے آؤن. اللہ جڑے مکہ چھڑ کے آئے نے او محمد ساڈے مقابلے واسطے انہاں بندیاں گل جڑے نال مکے چوں آئے نہیں, جڑے ساڈے برابری دے لوگ
لوگ نے اسی انہاں نال جنگ کرنی تسی تے ساڈے برابری دے ہے ہی نہیں اللہ اسی تواڈے نال جنگ نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر کس نو بھیجیا آپ نے اپنے چچا حمزہ نو کڈیا اللہ کس نو اپنے چچا حمزہ نو اور اپنے پتریر علی نو اور نبی پاک نے حضرت ابو عبیدہ نو فرمایا جاؤ مکے دے لوگاں تسی انہاں نال دو دو ہاتھ کرو اللہ دی مدد تواڈے نال ہے سبحان اللہ وہ جڑے مونی للکرے مار دے پے ہیں اے ایمان والے جنہ دے دل وچ ایمان دا سمندر ٹھاٹھا مار رہا ہے آئے تے آنن فانن منٹاں سیکنڈاں دے اندر ہی مکے دے کفار دے سر لا کے رکھ دے اللہ سر لا کے انہوں نے کافراں دے رکھ دیتے تو عرض کرن دا مقصد یہ ہے حضرت علی رضی اللہ تعالیٰ نو کملی والے دے نال ہر جنگ وچ نال نے سبحان اللہ مشکل گھڑی دے اندر جس طرح دیگر صحابہ نال نے علی بھی بولتے کوئی نہیں نال علی بھی نال میں نہیں لگدا پے تسی میری گل نال کوئی نہیں میری گل جڑی ہے تانوں پسند نہیں آ رہی بڑی پسند آ رہی ہے پسند آ رہی پھر بولتے نہیں نال تھوڑا جگہ نیڑے نیڑے ہو قریب توجہ ہے قریب انبیاء کھول دے ماشاءاللہ توجہ کرنا میرا کل بیان کشمیر اشاعت و بعد شان علی دے ہوتے سمجھ آئی سبحان اللہ یہ تے تواڈی قدر والے دی محبت پیار ہے تے اسی ٹھکرا نہیں سکتے ہیں جی توجہ ہے انشاءاللہ حضرت علی رضی اللہ تعالیٰ نو مصطفیٰ کریم دے نال نے وہ دسو کتنی بڑی مشکل وقت دے اندر حضرت علی نے قربانی دیتی ہجرت دی رات نبی دے بستر تے سونا کوئی خالہ جی دا گھر ہے نہیں آج تسی کسی بندے نہ کھونا یار اس بسترے تے سہ جا اس بسترے نو مارنے اس بستر والے نو مارن واسطے راتی 100 بندے ہونے ہیں انہوں آکھو 1 ارب روپیہ لے لے وہ ساکھنے 10 عربی دے میں نہ سمجھا وہ بولو میں نہیں سمجھا تہاڈا کوئی گہرا یار ہوئے بولو گوڑا یار ہوئے وہ سہمنے نہیں سمجھا کوئی تہاڈا باڑا لگدا ہوئے کوئی نہیں سمجھا ہیں کسی سونے قربان جاواں علی پتہ بھی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سمجھ آگی نا قتل دا منصوبہ بنا کے 100 بندہ تلوارہ لے کے آ گئے علی کہندے جی جاؤ میں سہ جانا سبحان اللہ میں سہ جانا نبی پاک نے فرمایا اے علی اے انہ دی امانتاں نہیں انہ دے حوالے کر کے تم بھی مدینے آ جائیں سبحان اللہ مدینے آ جائیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جیسا ایمان سبحان اللہ علی نو کسی نے بعد پوچھا ہے علی وہ رات کیویں دی لگی وہ رات کیویں لگی تسی دسو اگر آج کسی بندے نو ایو جہا موقع بن جاوے میرا خیال تے اس اگلیاں دے ہونے تو پہلے ہی اگر نے ٹر بیٹھے ہیں گل ہے کہ نہیں حضرت علی نو پوچھا علی جی وہ رات تواڈی کیوں جی لگی سی حضرت علی فرماندے نے ساری زندگی خدا دی قسم ہے ایو جی سکون دی نیند نہیں آئی جڑی اس راتی آئی سبحان اللہ ہیں دسو 100 بندہ مارن واسطے کھلوتا ہے تے علی آرام نال ستا پیا سبحان اللہ علی آرام نال ستا علی آرام نال ستا پیا علی جی تھن ڈر نہ لگا 100 بندہ بعد تلوار لے کھلوتا ہے حضرت علی فرماتے ہیں ڈر میرا کی کرنا سی نبی دی زبان چو جے نکل گیا سی انہ دی امانتاں دے کے تم ہی مدینے آ جائیں سبحان اللہ انہ دی امانتاں دے کے تم ہی مدینے آ جائیں تے او سونا اپنی مرضی نال تے بولدا نہیں سونا اپنی مرضی نال تے بولتا نہیں وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى سبحان اللہ سونا اپنی مرضی نال نہیں بولدا وہی بولدا ہے جو رب بلواندا ہے زبان مصطفیٰ دی ہلدی ہے ہونٹ مصطفیٰ دے ہوندے نے تے بولدا خدا پیا ہوندا ہے نبی پاک نے فرمایا تو علی فرماتے نے میں 100% ایمان تے اطمینان آئی اے میرا ککھ بھی بگاڑ نہیں سکدے علی نو رسول اللہ دی زبان تے 100% نالوں بھی بڑا ایمان ہے سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے
دے اتے پیارے پیغمبر نے حضرت علی نو، حضرت مقداد نو، حضرت زبیر نو بھیجیا۔ ایک مائی آئی جیڑی جاسوسی دا خط لے کے مکے جا رہی ہے، نبی پاک نے فرمایا جاؤ کرے میں روزہ خاص تے مائی پہنچ گئی ہے، اللہ تعالیٰ نے دسیا ہے اس دے کول خط ہے تے او تسی لے کے آنا ہے۔ ترے گئے نے اندے سامان دی تلاشی لئی تے خط نکلیا، کوئی خط نکلیا، کوئی او مائی دا سامان سارا پھرول دیتا ہے، اس کول خط نکلیا کوئی نہیں۔ او کہندی ہے سارا سامان دیکھ لیا ہے، مینوں جان دیو میرے کول خط کوئی نہیں۔ حضرت علی فرماندے نے او مائی سورج لنگیو چڑھ سکتا ہے، خط تیرے کول ہے، اللہ دے نبی نے آکھیا ہے اے گل نہیں ہو سکتی، خط تیرے کول نہیں، سورج لنگیو چڑھ جائے گا، سونے دی زبان غلط نہیں ہو سکتی۔ سبحان اللہ۔ اے تلواراں ویدی پئی ہیں، جے اپنی عزتی دی لوڑی تے خط کٹ دے، سانی یقین ہے نبی نے فرمایا تے خط تیرے کول، خط تیرے کول ہے، کٹ دے سانو۔ اسا کیا اچھا کٹ دیندیاں، اس اپنی گت دے وچ والاں دے وچ اس نے خط نو لپیٹے ہوئے ہیں، والاں چوں کٹ کے خط دے رہی ہے۔ عرض کر رہا علی نو نبی دی زبان تے اتنا یقین ہے، علی نے یہ پھر ہجرت دی رات ویکھی ہویا بھی آئی، سبحان اللہ۔ ہجرت دی رات تجربہ بھی کیتا ہے سی۔ تو عرض کر رہا میرے بھائی علی ہر مشکل گھڑی دے اندر رسول اللہ دے نال، سارے بولو نا رسول اللہ دے ہر مشکل گھڑی دے اندر علی نبی دے نال ہے۔ غزوہ خندق ہو رہی ہے جس نو جنگ احزاب بھی آکھیا جاندا ہے۔ غزوہ خندق دے موقع تے کفار سارے جتنے بھی قریب کفار نے، مکے والے دیگر جتنے کافراں دے علاقے نے، سارے اکٹھ کیتا کہ اکٹھے ہو کے مدینے تے حملہ کریے۔ سارے آکھیا اکٹھے ہو کے مدینے تے کی کریے؟ حملہ کریے، انہاں نو ختم کر دیئے، جڑا روز روز دا تماشا ہے اس نو مکا دیئے۔ اکٹھے ہو رہے ہیں، 36,000 دا لشکر بن گیا۔ کیڑا لشکر بن گیا؟ 36,000 دا لشکر بن گیا ہے، اور 36,000 دا لشکر مسلمانوں دے خلاف تیار ہو رہے ہیں۔ نبی پاک نے سارے نو بلایا، سارے یاراں نال مشورہ کیتا کی کرنا چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مشورے دے رہے ہیں، کملی والے پوچھ رہے ہیں مدینے دے اندر رہ کے لڑیے، مدینے تو باہر انہاں دے راہ وچ جا کے انہاں نو ڈکیے، کی کریے؟ سارے اپنی اپنی رائے دے رہے ہیں۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بولے اللہ دے نبی جی، فارس دے علاقے دے اندر جدوں ایہو جی کوئی کیفیت بن جائے، دشمن زیادہ بہت زیادہ ہو جائے، اسی کی کرنے اپنے پنڈ دے چفیر خندق کھود دینے، گڑا کھود دینے، نہ وہ اندر آ سکن تے نہ اسی پار جا سکیے، جیڑا اس نو ٹپن دی کوشش کردا تے اس نو مار دینے۔ نبی پاک نو اے رائے بڑی پسند آئی، آپ نے فرمایا مدینے دے چفیر خندق کھود دیو۔ اے رائے پسند آ گئی، کی فرمایا کی کھودو؟ خندق کھود۔ سارے خندق کھود رہے۔ حالات کی نے؟ کھان پین دی کیفیت کی ہے؟ ایک صحابی آیا، پیٹ تو کپڑا چایا تے پتھر بنے ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دعا کرو اللہ کھان دا انتظام کرے، میں بھی کافی دن تو کھادی پیتی شے کوئی۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ نو دیکھ رہے ہیں، حضرت جابر نے دل دے اتے مٹھ بریوی کہ مصطفیٰ بھی کافی دن تو کھادی شے کوئی نہیں، تے کسی سنگی بھی گھر آئے، بیوی نو پوچھتے نے کوئی شے ہے کھان پین دی؟ اس آکھیا ٹوپا جواندا ہے تے ایک 4 مہینیاں دا لے لے، تے اگر آکھ دیو تے تسی یہ کو کے گوشت بناؤ تے میں آٹا چکی تے بنا لینی ہاں تے نبی پاک دی روٹی پکا چھڑ دیاں، نال 5-7 بندیاں نو لے آن تے کھانا۔ حضرت جابر فرماندے نے اور اس تو چنگا سی یہ ساڈا لیلا کتھے لگنا ہے جے نبی ساڈے گھروں آ کے کھانا کھا لے۔ سبحان اللہ۔ انہوں نے جلدی جلدی لیلا ذبح کیتا، بیوی نے آٹا چکی تے پیسیا، اس نے
جلدی جلدی وہ کنی تے چ رکھیا جی میں کنی ہے رکھ دیتی ہے اس دے اگ تے جاؤ نبی پاک نو بلا لیا اور روٹیاں نال نال پکا کے دے دے سا ٹھڈی نہ ہو جائے وہ گئے بلان واسطے حضرت جابر عرض کردے نے اے اللہ دے نبی جی 10 بندیاں دی روٹی پکی ہوئی ہے آپ بھی آ جاؤ تے اور جڑے 5-7 وچوں چاندے ہونا انہاں بھی لے آؤ تے کئی 100 بندہ سارے تے پورا ہونے والی گل کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم اگے میں کی عرض کیتا اللہ دا قرآن کی کہندا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى سونا اپنی مرضی نال نہیں بولدا اوہی بولدا ہے جو اللہ بلواندا ہے نبی پاک نے فرمایا سارے کام چھڈو تے جابر دے گھر سارے دی دعوت پکی پئی ہے سبحان اللہ سارے دی جابر دے گھر دعوت پکی پئی ہے حضرت جابر پھر کہندے جی ساریاں دے نہیں اے تے کئی 100 بندہ ہے او صرف 10 بندیاں دا کھانا ہے وہ صرف نبی پاک نے فرمایا وہ جلدی ٹرو ٹھنڈا پیا ہوندا ہے کھانا سارے کام چھڈ دیو تے سارے چلو جنہاں لگے 4-5 دن تو کھانے دی شے ملی کوئی نہیں سی وہ سارے ٹر پے نبی پاک نے فرمایا جابر میرے آن تو پہلے ہنڈی بھی چولہے تو لونی نہیں تے آٹے دیاں روٹیاں بھی پکاونیاں نہیں رسول اللہ تشریف لے آئے کملی والے آئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے برکت دی دعا فرمائی اور آپ صلی اللہ علیہ وسلم نے کھانے دے اندر آٹے دے اندر اپنا تھوک مبارک ڈالیا اور پیارے پیغمبر نے ہانڈی تو بھی ہٹا کے ڈھکن تے اپنا تھوک مبارک ڈالیا برکت دی دعا فرمائی اللہ قرآن پاک دے اندر فرما رہے ہیں تبارک نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا برکت پان والی وہ ذات ہے جس نے اپنے بندے تے قرآن نازل فرمایا برکت نازل کرنے والا بھی اللہ قرآن نازل کرنے والا بھی آج برکت منگن والا محمد رسول اللہ دے برکت نازل کرنے والا خود اللہ سونے دعا کی ہے اللہ نے جی برکت پائی ہے نبی پاک فرماندے نے او جابر اپنی گھر والی نو گئے محلے دیاں 5-6 بیویاں اور بھی بلاوے تے ساریاں رڑ کے روٹیاں پکان سبحان اللہ چلو آٹا لے لے کے روٹیاں پکائی جا رہی ہیں روٹیاں پکتیاں جا رہی ہیں کئی 100 دا لشکر ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود روٹیاں دے اوپر سالن بوٹیاں پا پا کے دے رہے ہیں اتنے 100 بندہ روٹی کھا گیا ہے جابر کہندے نے ڈھکن ہٹایا ہے تے سالن بھی اٹھنا ہے کپڑا ہٹایا ہے تے آٹا بھی اٹھنا ہے اسی جنگ دا واقعہ ہے اس جنگ دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے اللہ نے ایک برکت والا معجزہ بھی دکھا دیتا ہے جدوں خندق کھودی گئی ہے 36,000 دا لشکر آ گیا ہے مدینے دے چفیر انہاں نے گھیرا پا لیا ہے 1 مہینہ ہو گیا ہے پورا مہینہ انہاں نے گھیرا پایا ہے کہ کوئی ساڈی واہ لگے تے اسی مسلماناں نو ختم کریے وہاں لگدی کوئی نہیں پئی خندق ایک جگہ تو انہوں نے دیکھیا تھوڑی جی خندق کی ہے سوڑی انہوں نے اپنے گھوڑے سوار جڑے گھوڑے دوڑان لے آئے انہوں نے اکٹھا کیتا اکٹھا کر کے کہندے نے ہاں بھائی اس جگہ تو گھوڑے دوڑا کے پار ہو تے مسلمانوں جا کے کچھ انہاں نال جنگ پلا کرو کچھ انہاں نوں مارو کٹو جس وقت گھوڑے دوڑائے کئیاں دے گھوڑے پار ہوئے جنہاں وچ ایک بندے دا نام عمر بن عبد ود ہے بہت بڑا جنگجو تے بڑا پہلوان ہے 1,000 بندے دا ہوئی کلا مقابلہ کردا سی اتنا بڑا پہلوان ہے اللہ اکبر 100 بندہ اودے مقابلے تے آنے تو ڈردا سی اتنا بڑا پہلوان عرب دے اندر بڑے اس دے چرچے بہادری دے
اس نے خندق پار کیتی ہے مسلمانہ دے پاس سے آیا للکرا ماردا ہے او مسلمانوں میرے مقابلے واسطے کوئی جنگ واسطے بندہ بھیجو او محمد میرے مقابلے واسطے او بندہ بھیجی جس سے میں تلوار چلاواں تے تیرے دل تے وار ہوے اللہ میرے مقابلے تے او بندہ گلی جس تے تلوار چلاواں تے تیرے دل تے وار ہوے کملی والے فرماندے نے علی بارہ اس کو بلایا حضرت علی رضی اللہ تعالی جو پہلے کر گئے یہ پورا نہیں ہوا ٹائم تا 15 منٹ رہندے ہیں اے علی ذرا بار آنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی تلوار بھی عطا فرمائی اپنی زرہ بھی عطا فرمائی اپنا خود بھی لوہے دی ٹوپی جڑی ہوندی ہے ڈھال بھی دیتی کملی والے فرماندے نے علی جا اللہ دا نام لے کے اس دا مقابلہ کر سبحان اللہ اللہ دا نام لے کے اس دا کر جا کے مقابلہ کر حضرت علی مقابلے واسطے آ گئے نے اس نے دیکھا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی عمر تقریباً اس وقت 25-26 سال دا جوان ہے علی سبحان اللہ دیکھ گئے آدھا او نوجوان تیری تیجے کھان پین دی عمر ہے عیش کرن دی عمر ہے میرے ہتھوں مر نہیں تے ٹر جا تین نہیں پتا عرب دے بندے تے 100 بھی میرے مقابلے تو ڈر دے تے تو ہی کلا کل دا چھوڑ آ گیا ہے میرے مقابلے تے آ گیا ہے حضرت علی فرماندے نے آج مقابلہ کر تے پتا چلتا ہے تینوں مقابلہ کر آدھا نہیں تیرے نال مقابلہ میری توہین ہے تے میری توہین ہے میں ایک کل دا چھوڑ ہوئے تے میں او پوری عرب دا بھگ تو بڑا شاہ زوار سب تو بڑا پہلوان تے تیرے نال میں مقابلہ کر رہا حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمایا تیرے بڑے چرچے سنے نے اور اے بھی سنیے تو اپنے مدے مقابل نو کہنا ہے میرے سامنے 3 گلاں رکھ انہاں چوں ایک چن لینا ہے کہندا اے گل تسی ٹھیک سنی حضرت علی فرماندے نے میں بھی تیرے سامنے 3 گلاں رکھدا ایک وچوں چن لے سبحان اللہ تیرے سامنے رکھدا ایک وچوں ایک چن لے آدھا کیڑیاں 3 گلاں حضرت علی فرماندے نے پہلی گل یہ ہے کلمہ پڑھ تے مسلمان ہو کے محمد دے جھنڈے تھلے آ جا سبحان اللہ کلمہ پڑھ مسلمان ہو جا آدھا نہیں ہے تے قبول نہیں حضرت علی فرماندے نے دوسری گل پھر یہ ہے دوسری گل یہ ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پھر انج کر اے اپنی تلوار بھی ایتھے رکھ زرہ بھی رکھ ہاتھ کھڑے کر تے ہاتھ ہار من لے تے واپس ٹر جا اللہ ہار من لے تے واپس ٹر جا آدھا اے بھی قبول نہیں حضرت علی فرماندے نے تیسری گل پھر یہ میرا مقابلہ کر تیسری گل کی ہے میرا مقابلہ کر 3 گلاں چوں ایک چن لے جڑی دل لی یا مسلمان ہو جا یا ہار من کے ٹر جاتے یا کی کر میرا آدھا میں مقابلہ کردا میں کی کردا مقابلہ کردا پوچھ لے اے علی میں گھوڑے تے سوار ہوں تو پیدل میں کیویں مقابلہ کراں حضرت علی فرماندے نے جویں تیری مرضی ہے مقابلہ کر سبحان اللہ یہ بھی علی جیسا بہادر ہی کر سکتا ہے سبحان ایک اللہ ہوئے گھوڑے تے ایک پیدل ہوئے انہاں دا کوئی مقابلہ کوئی بولتے کوئی نہیں کوئی نہ کوئی مقابلہ ہے کوئی لیکن علی کہندے نے جویں دل نہیں کر اللہ میرے کول تے گھوڑا نہیں میں پیدل ہی لڑاں گا اس نو اتنا غصہ آیا چھلانگ ماری گھوڑے تو ایک وار دے اندر ہی اس نے اپنے گھوڑے دیاں 4 لتاں کٹ دتیاں نے اللہ ایک واری تلوار چلائی آپ سوچو اس دی طاقت دا اندازہ آج بنیاں آک سائی ہڈی کٹدے ہندے نے تے تا دا سٹا مار دیں تا جا کے او اڈی ایک اس نے ہی وار دے اندر ہی گھوڑے دیاں 4 لتاں کٹ دیتی اتنی اس دے اندر طاقت تے اتنا اس دے اندر غرور حضرت علی نو کہندا ہے ہاں بھائی علی مقابلہ کرنا ہے تو پہلے وار کرنا ہے یا میں کرنا ہے حضرت علی فرماندے نے مسلمان دا شیوا نہیں پہلے وار کرنا کیونکہ ایمان والے بندے دا تے ایمان ہے میں اگر رب دی رضا دی خاطر رب دے دین دی خاطر محمد دی عزت دی خاطر لڑدا میں اگر مر بھی گیا تا بھی میں کامیاب ہاں جے میں جت گیا تے تا بھی میں ہی کامیاب
मुमिनीना अनफुसहुम व अमवालहुम बिअन्न लहुमुल जन्नह। सुभान अल्लाह। ईमान वाले दा सौदा अल्लाह नाल, अल्लाह दे नाल ईमान वाले दा सौदा हो चुके हैं। ईमान वाला उसकी जान भी अल्लाह दी, माल भी अल्लाह दा, ते जन्नत ईमान वाले दी। सुभान अल्लाह। ईमान वाले ने अल्लाह को जन्नत लैके बदले विच अपनी जान भी दे छड़ी हुई है ते माल भी दे छड़े हुआ है। हजरत अली रजी अल्लाह तआला नु फरमांदे ने हमला कर, वार करने उसने शुरू कीते। हजरत अली अपनी ढाल ते वार रोक रहे ने। कर दिया अचानक उसने ललकरा मार के अपना पूरे जोर दे नाल अपना आखिरी वार कीता। इतना सख्त वार कीता उसने, हजरत अली दे हाथ दे अंदर सिराई ओ भी कट दिती उसने, सिर ते लोहे दा खोद सी ओ भी कट दिता। हजरत अली रजी अल्लाह तआला नु दा सर मुबारक जख्मी होया, खून निकलया। हजरत अली रजी अल्लाह तआला नु दा रसूलुल्लाह देख रहे ने, कमरी वाले दी आंखां चों आंसू जारी हो गए। रसूलुल्लाह ने अपने रहमत वाले हाथ उठाए ने, कमरी वाले दुआ कर रहे ने, अल्लाहुम्मा इन्नी रज़ीतु बिक़ज़ाइका। ऐ मेरे मौला मैं तेरी रज़ा ते राज़ी हां, तेरे फैसले ते राज़ी हां। मेरे मौला जे तू अली नु ले के राज़ी है ते मुहम्मद दे के राज़ी है, लेकिन मेरे अल्लाह आज मेरे अली दी मदद कर। मुहम्मद दी इल्तिजा है, मेरे अली दी हथों काफिर नु जहन्नम दे अंदर पहुंचा, मेरे अली दी मदद कर। हजरत अली रज़ी अल्लाह तआला ने पलट के वार करने शुरू कीते, वार करते जा रहे हैं। हजरत अली रज़ी अल्लाह तआला ने इंज दा आखिरी वार कीता अल्लाह दा नाम लेके कि उस काफिर दी सिरा भी कट दित्ती है। सारा जिस्म लोहे दे नाल उसने भरे हुए है, जिस्म दे भी दो टुकड़े करके रख दिते ने। जिस्म दे दो टुकड़े कर दिते। हजरत अली रज़ी अल्लाह तआला नु फरमांदे ने, मैं वापस आया, मैं देखिया रसूलुल्लाह दे चेहरे दी तरफ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा चेहरा खुशी तो चमक रहा सी। सुभान अल्लाह। चमक रहा जिवें चंद चमकदा पिया हुंदा। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खुश होना ते आप दा चेहरा मुबारक चंद दी तरह चमक रहा हुंदा सी, तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा चेहरा मुबारक चंद दी तरह चमक रहा। सुभान अल्लाह। हजरत अली रज़ी अल्लाह तआला नो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे इस मुश्किल घड़ी दे अंदर मुस्कुराहटां दे सबब बन रहे हैं। अली रज़ी अल्लाह तआला वर्द कर रहे हैं, हर मुश्किल घड़ी दे अंदर अली ने नबी दे कंधे नाल कंधा मिलाया। बोलो कंधा मिलाया। नबी ने जिवें दूजे सहाबा दी शान दे अंदर इरशादात फरमाए, सिद्दीक दी शान बयान फरमाई ते अली दी शान भी बयान फरमाई। बोलो फरमाई। हजरत उम्मे अतिया रज़ी अल्लाह तआला ना फरमानिया ने, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत अली रज़ी अल्लाह तआला नु एक लश्कर दे नाल जंग ते रवाना कीता ते मैं देख रही हूं पीछे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नु एक दिन देखिया आपने अपने हाथ उठाए होने ते रसूलुल्लाह दुआ कर रहे हैं। सुभान अल्लाह दुआ कर रहे हैं, अल्लाहुम्मा ला तुमितनी हत्ता तुरियनी अलिया। ऐ मेरे अल्लाह मैनू उस वक्त तक मौत न देवी जिस वक्त तक मैं अली नु देख न लवा। सुभान अल्लाह। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ऐ अली किसी ईमान वाले दा दिल तेरी मोहब्बत तो खाली नहीं। रसूलुल्लाह दी मोहब्बत अली नाल देखो। जे आपने फरमाया क़यामत वाले दिन जन्नत दे 8 दरवाजे सिद्दीक नु बुला रहे होंगे, ते आपने ये भी फरमाया क़यामत वाले दिन सब तो पहले जिसने मेरे नाल मुसाफा करना है वो अली तू होवेगा। सुभान अल्लाह। ऐ अली सब तो पहले क़यामत वाले दिन जिस मेरे नाल हाथ मिलाना है वो कौन होवेगा? अली तू होवेगा। ओ मेरे भाई, अली ने फिर खिलाफत का हक भी अदा कीता। हजरत अली रज़ी अल्लाह तआला नो, अली शेर खुदा रज़ी अल्लाह तआला नो, अल्लाह ने
علی نو بڑی شان عطا فرمائی، بڑی عظمت عطا فرمائی، خلافت ملی تے خلافت دا بھی حق علی نے ادا کیتا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ ربنا